عربی کلام بہت پیارا باوزن کے جی سبحان اللہ سارے نبیاں دا نبی تو امام سونیا سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھ تیرے تے درود تے سلام سونیا انہی حد مت کر کے لکھ تیرے تے درود تے سلام سونیا سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھ تیرے تے درود تے سلام سونیا لکھ تیرے تے درود تے سلام سونیا آپ سبحان اللہ سبحان اللہ ذرا ہاتھ بلند کر کے آپ سبحان اللہ کہ تیرا مکھ جیوے ورکے قرآن دے تیرے کم جیوے کمر رحمان دے کہ تیرا مکھ جیوے ورکے قرآن دے تیرے کم جیوے کمر رحمان دے ہاں تیرے کم جیوے کمر رحمان دے پایا تیرے جیا کسے مقام سونیا لکھ تیرے تے درود تے سلام سونیا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ سلام سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ سبحان اللہ اور آخری شیئر بیٹھے تھے بولو سبحان اللہ کہ تینو عرش دے رب نے بلایا ہے دس شان کی نے ہو جیا پایا ہے ہاں دس شان کی نے ہو جیا پایا ہے پورا رب نال تیرا کلام سونیا لکھ تیرے تے درود تے سلام سونیا سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھ تیرے درود تے سلام